بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، ویلکم کردی آں تہاڈا ساریاں دا اپنے چینل دے وچ دیسی رنگ مہوش دے سنگ۔ امید کردی آں کہ میرے بھین بھائی سب ٹھیک ٹھاک ہون گے۔ اللہ دے کرم تے فضل نال الحمدللہ میں وی ٹھیک آں جی۔ میری دعا ہمیشہ تہاڈے واسطے کہ ہسدے وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ تعالیٰ تہاڈیاں ہر مشکلاں پریشانیاں دور کرے، آمین ثم آمین۔ جی، اج دا ولاگ لے کے آئی آں، بڑا ہی زبردست ریسپی آ۔ کئی سو سال، مین 100 سال پرانی، میری ماما، میری دادی، میری مما دی دادی بناندی ہوندی سی۔ اوہ ریسپی بڑی ہی مزے دی آ۔ تے اگر تسی میرے چینل تے نویں ہو تے میرے چینل نوں جی سبسکرائب کرنا بالکل وی نہ بھلیو تے بیل آئیکن دی گھنٹی ضرور وجا لیو۔ اوہدا ایہہ فائدہ ہوئے گا کہ جدوں میں ویڈیو اپلوڈ کراں گی، تہاڈے تک پہنچ جائے گی جی۔ ہن بسم اللہ کردے آں ویڈیو۔ جی میں تہانوں دسداں کہ اج میں بڑی مزے دی، بڑی ٹیسٹی وڑیاں بنان لگی آں۔ اوہنوں پنجابی چ وڑیاں کہندے آ تے اردو چ جی بڑیاں کہندے ہیگے آ۔ بڑیاں ہی ٹیسٹی بندیاں ہیگیاں وا۔ تے ایہدا ایہہ ذائقہ ہوندا وا، گوشت دیاں تے دال دیاں بندیاں وا۔ سبزی دے وچ پا لو تے گوشت دا ذائقہ رہندا وا، بڑا ہی سوادی جی۔ کہندے نا بچے خوش نئیں، جداں آپاں کنور جیہڑا بنیا ہوندا وا، اوہ تھوڑی جیہی وچ پا لئی دی ٹکی تے دال دے وچ گوشت دا ذائقہ آندا، ایہدا وی ایہی سسٹم ہیگا، بڑا ہی مزے دا۔ جی ہن سٹارٹ کردے آں۔ کئی سو سال پرانی ہیگی آ، دادیاں، میری امی دی دادی بناؤندی ہوندی سی، بڑے ہی مزے دا۔ میں کہیا اج اوہ ریسپی تہاڈے نال ضرور شیئر کراں۔ تے جی ہن بسم اللہ کردے آں۔ جی آہ میں گوشت لے لیا، تقریباً 1 کلو توں تھوڑا جیہا زیادہ وا۔ پانی پاواں گے۔ تقریباً دو تن گلاس پانی پانا جی۔ ایہہ مصالحے۔ مصالحے جی ایہہ تھوڑے ہانڈی جیہڑی آپاں بنانے آں، اوہتوں تھوڑے زیادہ پائی دے وا۔ جتھے تسی 1 چمچی پانی ہیگی مرچ دی، اوتھے 2 چمچیاں پینیاں جی۔ سب پیاز، ادرک، لہسن اور سبز مرچاں جی۔ بسم اللہ۔ جی ہن لڈ لگا داں۔ بسم اللہ۔ جی گوشت جیہڑا میں کٹے دا لیا ہیگا وا تے ایہہ تقریباً 25 منٹ، 20 توں 25 منٹ ایہنوں پکن داں گے۔ تے جی ایہہ دال جی میں کٹن ڈئی آں۔ ایہہ دال تسی جوسر مشین، اوہدا جیہڑا چھوٹا مصالحے والا ڈبہ، اوہ چ وی گرائنڈ کر سکدے ہو۔ اس توں بعد آٹے والی جیہڑی چکی پتھر دی ہوندی اے، اوہدے وچ وی تسی جیہڑا دلیا بنائی دا، اوہدے وچ وی کر سکدے ہو۔ لیکن میں اس ٹائم چٹھو چ کٹن ڈئی، کیوں؟ کیونکہ چٹھو چ کٹن نال بہت ہی زیادہ، وی تھوڑی گرائنڈ ہوندی اے، بہتی نئیں ہوندی۔ تے بہت زیادہ زبردست ذائقہ بنے گا جی۔ ویڈیو نوں فل انجوائے کرنا وا۔ ہاں جی، ہن بند کر داں گے۔ تقریباً 25 منٹ ایہناں نوں سیٹی چلدی رہی اے، اتار داں گے۔ بسم اللہ۔ ہاں جی، جیہڑی ہے بھاپ ساری نکل گئی۔ ہن کھولدے آں۔ بسم اللہ۔ بڑی سوہنی خوشبو آندی اے، لانے آں۔ چیک کردے آں، گل گئے، تقریباً گل گئے۔ ہن ایہنوں ٹھنڈا ہون داں گے۔ ہاں جی، پرات چ پا لاں گے تاکہ جلدی ٹھنڈا ہو جائے۔ ایہہ چوں جی ہڈیاں جیہڑیاں ہے اوہ کڈھ لاں گے تے صرف گوشت دا مڑ کے فیر ریشے بنا لاں گے۔ ایہنوں اک ٹھنڈا ہون۔ ہاں جی، ٹھنڈا ہو گیا، ہن ایہدے ریشے کر لاں گے۔ بریک بریک ریشے کر لینے۔ تسی قیمے دیاں وی بنا سکدے ہو، لیکن میرے کول گوشت سی، میں فیر گوشت دا کہیا وی بعد چ ریشے کر لینی۔ ایہدے سارے ریشے کر لاں گے ایویں بریک بریک۔ ہاں جی، گوشت دے جی ریشے کر لئے تے ہڈیاں علیحدہ کر لئیاں۔ تے ہن جیہڑی دال کٹی سی، دال پا داں گے۔ جی، 3 پا میں دال لئی اے۔ بسم اللہ۔ دال نوں پہلاں چنگی طرح تسیں دھو کے سکا لینا، اوس توں بعد ایہہ گرائنڈ کرنا۔ ایہہ مکس کراں گے چنگی طرح جی، ایہنوں مکس کر لاں گے۔ ہاں جی، چنگی طرح ایہہ مکس ہو گیا وا تے ہن رومال نوں جی ڈھک داں گے۔ ہاں جی، ایہہ اک دوپٹہ لیا وا، دوپٹے نوں چارپائی تے وچھا لاں گے۔ ہلکا جیہا دوپٹہ لینا کریپ دا۔ ہاں جی، ہن ایہہ آٹا اوپر سرکا داں گے ہلکا ہلکا۔ کیونکہ جیہڑیاں آپاں چھوٹیاں چھوٹیاں بڑیاں بنائیے، ایہہ نیچے دوپٹے نوں نہ چپکن۔ ہاں جی، ہن بسم اللہ کردے آں۔ ایں بالکل چھوٹی چھوٹیاں ایں دبا کے، بہتیاں وی نہیں دباؤنیاں۔ بہتیاں دبان نال جی فیر گلدیاں نہیں چھیتی۔ جی بڑیاں جیہڑیاں ہے ایہہ مکس دالاں دیاں وی بن جانیاں، لیکن چنے دیاں دال صرف، میں صرف چنے دی دال دی بنائی، کیونکہ میں زیادہ دیر سٹور رکھنیاں ہیگیاں وا۔ جیہڑیاں ہوندیاں دوسریاں زیادہ اوہ تھوڑی دیر کڈھدیاں ہیگیاں، لیکن دوناں دے ٹیسٹ الگ الگ ہوندے آ۔ ہاں جی، تقریباً ساریاں بڑیاں بن گئیاں، تھوڑیاں جیہیاں رہ گئیاں۔ ایہہ بہت زیادہ ٹیسٹی بندیاں وا۔ ایہنوں چاولاں دے وچ وی پا کے تے چاول بنائے جان، اوہ وی بہت زیادہ ٹیسٹی بندے آ۔ خاص طور تے آلو تے شلجم دے وچ پائے جان، بڑا ہی مزے آؤندا۔ کلیاں وی لوک بنا لیندے آ کچھ، ایہناں نوں کٹ کے تے ویسے مسالہ مسولہ جیہا بنا کے، اوداں وی بہت مزے دیاں بندیاں۔ سال 6 مہینے ایہناں نوں کچھ نہیں ہوندا۔ ہاں جی، بڑیاں بن کے تیار ہو گئیاں۔ انشاءاللہ تہاڈے نال ریسپی چاولاں دی وی شیئر کراں گے تے سالن دے وچ، سبزی دے وچ وی تے دالاں دے وچ وی کداں پائی جاندیاں، کداں بندی، اوہ وی انشاءاللہ ریسپی تہاڈے نال شیئر کراں گے۔ تسیں دسنا کہ اج دی ویڈیو تہانوں کداں دی لگی۔ لائک کمنٹ کرنا ضرور، لائک کمنٹ کرنا نہ بھلو۔ ایہدا ایہہ مینوں فائدہ ہو جاندا کہ مینوں حوصلہ افزائی ہو جاندی کہ تسیں میری ویڈیوز نوں انجوائے کرن ڈئے او، پسند کرن ڈئے او۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو لے کے آواں گے ایس توں وی ودھیا، ایسے ویڈیو نال جی۔ بڑیاں تے وی کپڑا پا داں گے، کیونکہ مکھیاں وغیرہ یا دوسری کوئی شے اوپر نہ آوے، ڈھکیاں رہن۔ کپڑا جیہڑا پانا جی، اوہ وی بریک ہی پانا۔